تو شیخ چلی نکلا جی، آج مزوری روڈ تے بیٹھا، کوئی مزوری شزوری نہیں ملی۔ شیخ چلی تھکا تھکا، ایک آدمی آیا شیخ چلی کو پوچھو زاکا شیخ چلیاں مزوری کر دیں؟ زاکا جی صدقے جڑی مزوری آکسو نوکر کی دے نخرا کی، اس آکا تیلے نہیں سروں نے ٹینا میرے کار پہنچانیاں کھڑسے ہو۔ زاکا جی کھڑسا جی پلے داری نہ کم میں۔ شیخ چلی موٹے در رکھ دی ٹر پیا۔ اللہ دو قدم ٹورا تے پاکستانی کھو مانگوڑ خالی پلاؤ شروع کر دیتا۔ یرا کدے ٹین کریاں پچائی کھڑنا ہے اس نے، ای تا دیسی 5 روپے، انہاں 5 روپے نے وچوں میں ہی خرچہ فلانا کرساں تے پھر 5 جو اتنے روپے بچاساں تے پھر بچانے تو بعد 2 انڈے گنساں، پھر وہ مرغی تلے رکھساں، وہ پھر ککڑیاں نے کل سن کتنا جی کار پر ہوئے سی، پھر ککڑیاں وکسن مرغیاں وکسن فارم میرے ہو سن، انہاں ویج کے بکریاں کنساں، بکریاں ختم ہو سن گائیاں کنساں۔ یعنی اتنے تک اللہ ٹین چاہیے، پیسے 5 روپے ملے نہیں، اللہ کریاں بھی پہنچا نہیں، برے ککڑیاں بھی چاہ کتیاں دے بکری بھی کنی میں نہ جلی میں نہ۔ 2 قدم اور ٹورے دے ذہنی خیال آیا کہ یار اتنا کچھ مالدار ہو سے تو پھر اس تو بعد بنگلہ بھی بنا سے، بنگلہ بنا ساں اتنے گیٹ ہو سن، پھر اس تو بعد بادشاہ ماں داؤ دیساں کہ میں تیرے ہم پلہ ہو گیا، تیری برابری نہ ہو گیا، اور تیوں نے شہزادی نے رشتہ ماں چاہ دے، ماں بادشاہ رشتہ چاہتی۔ اللہ ٹین چاہیے، کریاں نہیں پہنچا، پیسے نہیں ملے، بلے بادشاہ نے مال تک جانیاں پہنچا کھڑا لگ پہ جی شادی ہوئے سی، پھر میرے حسن بچے پھلا انگڑ سونے سونے، شہزادی نے اللہ پاک ماں بچے دے سی، پھر بادشاہ نے 2 ترے حسن، میں کہار بیٹھے ہو بچے گلی جو آسن بوا کھل سی، آواز دے سن ابا میں آسنا آپ اتر ٹین چاہیے، آؤں تا کدھر نا آپ اتر ٹین ادھر، شیخ چلی نے آتا ہوں کھلے رہ گئے، ٹین اتلی چلی گئی ہے۔ وہ جس دن ٹین آئی کہ ہویا تے لیا، اس تو ویکو ظالمی تا ٹین روڈ چھوڑی، اس پلی رکھ کے کک ماری، اس آنا نہ کر ظلم، تیری 5 روپے نے ٹین ڈلی تو میرا بنیا بنایا کار ہو جڑ گیا۔